کہن کرم خدا دے ڈھیر اساں تے. ہن بندہ او بولے جس تے میرے رب دے کرم نے ہاتھ اٹھا کے دایا ہاتھ اٹھا کے لہرا کے کہے سبحان اللہ. ہن کرم خدا دے ڈھیر اساں تے احسان خدا نہیں جتلایا. خلقت دی تخلیق گئی ایک لفظ کن فرمایا. مخلوق 18,000 بچوں انسان دا شان بدھایا. بہت شکر جیلانی بن منگیے محبوب دا امت بنایا. جڑا بندہ میرے حضور دا امت تے دیوانا بیٹھے ہاتھ اٹھا کے فخر نال بولے سبحان اللہ. مناتے ہیں ناد سنتے ہیں؟ کیسے سنتے ہیں؟ میں ناد سناؤں تو سنیں گے؟ سنیں گے انشاءاللہ. آ ناد سن سرکار دی رب دے پیارے یار. کون کون ناد سنے گا ماشاءاللہ. پہلی مرتبہ خوبصورت کلام کا آغاز آپ کی محبت کو دیکھ کے کر چکا ہوں. آپ ہاتھ اٹھا کے کہیں سبحان اللہ پھر میں ناد سنوں. لیکن ایک وعدہ کیجیے آپ نعت سنیں گے انشاءاللہ. آنات سن سرکار دی آنات سن سرکار دی آنات سن سرکار دی آنات سن آنات سن آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار. پہلے میں آپ کو تیار کروں گا کہ آپ نعت سننے والے بجے اگلا جملہ کہوں تو کہنا نہ پڑے کہ سبحان اللہ کہیں. آنات سن سرکار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی. اگلا جملہ ہو جو نیند میں بیٹھے وہ بھی بیدار ہو کے کہیں گے سبحان اللہ. مولانا قاسم صاحب اب دیکھیے گا کون دیوبندی نعت سننے آئے ہیں. آنات سن سرکار دی وہ جھوٹ بولتا ہے کہ دیوبندی نعت نہیں سنتے. سنتے دیکھیے ذرا. آنات سن سرکار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی. میرے حضور کا تو مقام پوچھتا ہے. رحمان عظمت خود جسے رحمان عظمت خود جسے متنی مٹھے مت ٹھار دی. آنات سن کہاں ہے نعت سننے والے. آنات سن سرکار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی. رحمان عظمت خود جسے متنی مٹھے من ٹھار دی. آنات سن سرکار دی آنات سن سرکار دی رب دے جملہ دیکھو گا کون سننے آئے ہیں. میرے حضور آئے میں میلاد سنا رہا ہوں. سنیے ذرا. جھوٹ بولتے میلاد کو نہیں مانتے. وہ کہتے ہیں جشن منائے ہم کہتے ہیں جشن نہیں مشن اپنائے. گھر آ منا دے نور ہے گھر آ منا دے نور ہے دھرتی سر مسرور ہے
مسرور کیوں مسرور دھرتی ساری مسرور ہے آج آ گیا حضور نظر دیکھی جھلک دیدار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی میں اممہ علی ماں تو پوچھیا اممہ علی ماں تو آئی حضور نو ویکھیا تے تیرا اکھا کیوں رک گیا نظرہ کیوں ٹک گیا اممہ علی ماں اکھ دیے حسین تے بڑے آئے پر اس جیسا حسین ایسا اکھ نے دیکھیا نہیں جواب دیتا کہ روشن چہرہ آپ دا روشن چہرہ آپ دا یاسین سہرا آپ دا میں جس محبت سے سنا رہا ہوں میں توقع رکھ رہا ہوں کہ آپ اسی محبت دل جو اس بازوں کی کے ساتھ سنے مولانا کہ روشن چہرہ آپ دا روشن پرواز پاک حضور دی پرواز پاک حضور دی ملاقات رب غفور دی ملاقات رب غفور دی ملاقات رب غفور دی دیکھو حقیقت نور دی دیکھو حقیقت نور دی دیکھو حقیقت نور دی سدرا تنوری رک گیا سدرا تنوری رک گیا حاجت نہیں تکرار دی سدرا تنوری رک گیا حاجت نہیں تکرار دی آنات سن سرکار دی اب آپ ناک سننے والے بن گئے
اب ان کو اب دعوت دے میرے ساتھ ہاتھ اٹھا کے لہرا کے آنات سن سرکار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی اور جت جل مگر من مصطفیٰ جت جل حسرت جلانی نو صدا حسرت جلانی نو صدا حسرت جلانی نو صدا اگر آپ کی حسرت ہو تو تب بولنا حسرت جلانی نو صدا رہتی تیرے دربار دی آنات سن سرکار دی رب دے پیارے یار دی آنات سن سرکار دی آنات سن سرکار دی